بسم اللہ الرحمن الرحیم زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذہب والفضہ والخیل المسومۃ والانعام والحرث ذالک متاع الحیاۃ الدنیا واللہ عندہ حسن المآب۔ صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی۔ حضرات، میں جو آیت مبارکہ پڑھی انشاءاللہ اج دے درس قرآن و حدیث اندر اس آیت کے مطابق میں اپنی چند گزارشات پیش کراں گا۔ اللہ پاک قرآن و سنت کے مطابق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ یہ دن بیس بات کر دی، بیس میرا گلا کھینچ دی، بیس مکمل بات کر دی، سادہ آواز نہ بریک، بس یہ تھوڑی جی کھولو۔ ماشاءاللہ علماء کرام تشریف فرمان ہے۔ فضیلت الشیخ حضرت مولانا عمر فاروق صاحب حافظہ اللہ تعالی، حضرت مولانا حکیم افتخار احمد سلفی صاحب حافظہ اللہ تعالی، اور ماشاءاللہ مجاہد اسلام بھائی خلیل احمد دیو صاحب، اللہ پاک سب احباب دیاں محبتاں قبول فرمائے۔ میرے محترم بھائی حسنین صاحب، بھائی شہباز صاحب، بھائی زاہد صاحب، بھائی عثمان صاحب، اللہ پاک انہاں دیاں محنتاں کاوشاں قبول فرمائے۔ تسی سارے محبت پیار دے نال تشریف لے آئے ہو، اللہ دے گھر دے اندر قرآن و حدیث سنن واسطے تشریف فرماؤ۔ اللہ پاک سب دی تشریف آوری قبول فرمائے، اور اج دے اس پروگرام نو، مجلس نو، محفل نو اللہ پاک ساڑھے واسطے باعث ہدایت اور ذریعہ نجات بنائے۔ اچھی کو آمین۔ میرے دوستو، دنیا تے جدوں بھی کوئی انسان سفر کرتا ہے، انہوں اپنے سفر دے دوران کئی قسم دیاں رکاوٹاں، پریشانیاں، مسائب انہاں دا سامنا کرنا پڑتا ہے۔ ضروری نہیں کہ ہر سفر دے اندر حادثہ ہی ہوئے، لیکن سفر ایک ایسی چیز ہے کہ جدے اندر پریشانیاں دا، خطرات دا اندیشہ ضرور رہتا ہے، ڈر ضرور رہتا ہے۔ یعنی ایسے خطرات سفر میں جو ہوندے ہیں جو انسان واسطے پریشانی دا سبب بن سکتے ہیں۔ آج کل سفر دے نظام بہت اچھے ہیں، سڑکاں دا نظام، گاڑیاں بہترین،
پر ایک گل یاد رکھنا، جنیاں سہولتاں بہتیاں نے انہیں خطرے بھی زیادہ ہیں۔ یہ میں پتہ کیڑے سفر کی گل کر رہے ہیں؟ جڑا سفر اسی ہر روز کرنے ہیں، جڑا سفر چند منٹاں دا ہوتا ہے یا چند گھنٹیاں دا ہوتا ہے، یہ سفر خطریاں تو خالی نہیں، یہ معمولی سفر خطریاں تو خالی نہیں، تے ایک سفر ایسا ہے جو بڑا لمبا سفر ہے، بڑا طویل سفر ہے، اور وہ سفر پوری کائنات انسانی طے کر رہی ہے۔ وہ طویل سفر دے اندر کنے خطرے ہونے گے؟ وہ سفر پتہ کیڑا ہے؟ کتھوں شروع ہوتا ہے، کتھے ختم ہوتا ہے؟ اس سفر دی ابتدا ماں دے پیٹ تو ہوندی ہے، اور اس سفر دی انتہا قبر دے پیٹ تے ہوتی ہے۔ یعنی انسان دی پوری زندگی دا سفر جنہوں ہر بندہ طے کر رہے ہیں، اگر آپ معمولی سفر خطریاں تو خالی نہیں، تو جڑا پوری زندگی دا سفر ہے وہ خطریاں تو خالی ہے؟ کیوں بھائی؟ نہیں، وہ دے اندر بھی خطرے ہیں، رکاوٹاں نے، پریشانیاں نے، کئی ایسے حادثے نے جڑے انسان دے زندگی دے سفر نو تباہ کر کے رکھ دیتے ہیں۔ وہ رکاوٹاں، وہ خطرے، وہ پریشانیاں، وہ کیڑے؟ اللہ پاک نے قرآن پاک دے اندر انسانی زندگی دے سفر دے اندر پریشانی دا، خطرے دا سبب بنن والیاں انہاں چیزاں دا بڑی ترتیب نال ذکر کیتا ہے۔ میری گل دی سمجھ آ رہی ہے؟ اچھا، وہ جڑیاں چیزاں اللہ نے انسان واسطے بطور خطرہ ذکر کیتیاں نے، جدوں ہن میں تواڈے سامنے انہاں چیزاں دا نام لینا ہے تو سن کے حیران ہو جانا ہے کہ اے انسان واسطے خطرہ نے، کیونکہ وہ چیزاں انسان دی زندگی گزارن واسطے انتہائی ضروری بھی نے۔ وہ گل دی سمجھ آئی جی؟ پھر جڑیاں چیزاں اللہ نے انسان واسطے بطور خطرہ ذکر کیتیاں نے کہ تیری زندگی دے سفر دے اندر یہ خطرے دا سبب نے، جب میں تواڈے سامنے نہ لینا تساں کہنا یہ چیزاں تے انسان دی زندگی گزارن واسطے انتہائی ضروری نے، انہاں تو بغیر تے انسانی زندگی نامکمل ہے، انہاں تو بغیر تے بندہ زندگی گزار ہی نہیں سکتا۔ ہن پھر کی ہوئے گا؟ بھی وہ چیزاں انسان واسطے خطرہ بھی نے تے انسان دی زندگی دے سفر واسطے ضروری بھی نے، ہوئے گا کہ جو؟ چلو میں تانوں ایک مثال دے دینا تاکہ تانوں گل آسانی نال سمجھ وچ آ جائے۔ ماشاءاللہ حکیم صاحب تشریف فرما نے، چلو انہاں دی موجودگی دا فائدہ اٹھانے ہیں۔ سینکھیا سنیا جی؟ کیوں جی حکیم صاحب؟ سینکھیا، ہاں سینکھیا تھوڑا سنیا کہ نہیں؟ نہیں تو حکیم صاحب نے پوچھے سینکھیا او دے بارے یہ معروف ہے کہ اگر بندہ انہوں کھا لوے نا تو بندہ مر جاتا ہے، وہ ایڈا زہریلا ہوتا ہے۔ کچا سینکھیا بندہ کھا لوے تو بندہ، تساں کہڑا کھا لیا تو اس نے بولتے ہی نہیں، میں کہا تمہیں کھوا کے کچا سینکھیا بندہ کھا لوے تو بندہ مر جاتا ہے۔ ہاں تو کھانا نہیں، یہ تو تمہیں پہلوں دس دیتا۔ حکیم کہتے ہیں، طبیب کہتے ہیں، سیانے کہتے ہیں، سمجھدار اور دنا کہتے ہیں کہ اگر سینکھیے دا کشتہ مار کے کھاتا جائے تو بڈھے بھی جوان ہو جاتے ہیں۔ کیوں جی؟ ہاں
میں کیا نا میں حکیم صاحب کی موجودگی کا فائدہ اٹھاواں گا انشاءاللہ. چلو تائید ہو گئی, اللہ پاک جزا دے. ہن دیکھو چیز ایک ہی ہے, چیز ایک ہی ہے. جے کسی ندان دے ہتھے چڑھ جائے تے انسانی زندگی نو تباہ کر دے, تے جے کسی سیانے نو پوچھ کے, سمجھدار نو پوچھ کے, دانا نو پوچھ کے, کسی حکیم طبیب نو پوچھ کے استعمال کرو گے تے پھر انسان واسطے وہ فائدہ مند ہو جائے گی. چیز ایک ہی ہے. ہوں یہاں چیزاں کا میں ذکر کراں گا جو اللہ پاک نے بیان کیتیاں نے. جے بندہ ندانی نال جہالت نال زندگی گزارے پھر یہ چیزاں انسان دی زندگی نو تباہ کر کے رکھ دیں گی. تے جے بندہ کسی سیانے نو پوچھ کے, کسی دنا نو پوچھ کے, سمجھدار نو پوچھ کے زندگی گزارے گا پھر یہ چیزاں انسان دی زندگی واسطے جس طرح ضروری نے اویں انسان دی زندگی واسطے چیزاں فائدہ مند بھی بن جان گی. ہن دساں چیزاں کیڑیاں نے؟ ہاں اے تسی تو بولدے ہی نہیں. دسو جی. دراصل تو قصور تہاڈا بھی کوئی نہیں. تانوں دسیا سی کہ عشاء تو بعد ہونا درس, تو صاحب لایا بھی 8 بجے عشاء دی نماز پڑھی جانی ہے تے کوئی گھنٹہ بیان ہوئے گا, 9 بجے تک اساں ویلے ہو جانا تے تسی 9 بجے دا ذہن بنا کے بیٹھے ہو تے ہن 9:30 ہو گئے نے تے اے ہن اوور ٹائم ہے تے اس واسطے ہن لائیے اوور ٹائم. بندے ڈر گئے نے بھی اوور ٹائم دی فیس ڈبل ہوتی ہے. انج ہی ہے نا, وہ جرا پورا ٹائم ہوتا نا وہ بچی تنخواہ تے جے اوور ہو جائے پھر ڈبل. ہاں اس تو انہوں پہلو انکار کرتا بھی اوور کوئی نہیں جائے. چلو اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے. بس تسی محبت نال پیار نال ذرا جیوندے جاگدے ہو گے نا, سنتے رہو, ٹائم شیم تے انشاءاللہ کوئی گل نہیں. توجہ, وہ جڑیاں چیزاں اللہ پاک نے انسان واسطے بطور خطرہ ذکر کیتیاں نے نا, وہ انسان واسطے مفید بھی نے. خطرہ کدوں نے؟ جدوں کوئی ندان جہالت نہ زندگی گزارے ادو خطرہ نے. جدوں کسی سیانے نو پوچھ کے زندگی گزارو تے پھر انسان دی زندگی واسطے مفید نے. چیزاں کیڑیاں نے؟ توجہ, اللہ پاک نے فرمایا زینا للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذہب والفضۃ والخیل المسومۃ والانعام والحرث ذالک متاع الحیاۃ الدنیا واللہ عنده حسن المآب. اللہ پاک نے فرمایا زینا للناس حب الشہوات من النساء. اللہ پاک نے فرمایا کچھ چیزاں ایسیاں نے جو انسان واسطے مزین کر دتیاں گئیاں نے, کچھ چیزاں ایسیاں نے جنہاں دی محبت دے اندر انسان مبتلا ہو گیا ہے, وہ کچھ چیزاں ایسیاں نے جنہاں دی محبت وچ مگن ہو کے انسان زندگی دے مقصد نو بھول گیا ہے تے اپنی منزل نو بھول گیا ہے. وہ چیزاں کیڑیاں نے؟ اللہ پاک نے بڑی ترتیب نال بیان کیتیاں نے, سننا تے نال. زینا للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذہب والفضۃ والخیل المسومۃ والانعام والحرث ذالک متاع الحیاۃ الدنیا واللہ عنده حسن المآب.
اللہ پاک نے فرمایا 6 چیزاں اللہ پاک نے بڑی ترتیب نال بیان کر دتیاں نے اوہداں وچوں پہلے نمبر تے اللہ پاک نے فرمایا من النساء پہلے نمبر تے عورت جو انسان دی زندگی واسطے فتنے دا سبب ہے خطرے دا سبب ہے تباہی دا سبب ہے لیکن عورت انسان دی زندگی واسطے انتہائی ضروری بھی ہے دوسرے نمبر تے والبنین اللہ پاک نے فرمایا انسان دے بیٹے انسان دی اولاد بھی انسانی زندگی واسطے خطرے دا سبب فتنے دا سبب پریشانی دا سبب بن جاندی ہے لیکن اولاد انسانی زندگی واسطے انتہائی ضروری بھی ہے تیسرے نمبر تے اللہ پاک نے فرمایا والقناطیر المقنطرۃ من الذهب والفضۃ اللہ پاک نے فرمایا انسان دا مال و دولت انسان دا سونا چاندی روپیہ پیسہ درم و دینار انسان دی دولت یہ بھی انسان دی زندگی واسطے خطرے دا فتنے دا سبب پہ لیکن مال و دولت انسان دی زندگی واسطے انتہائی ضروری بھی ہے اللہ پاک نے فرمایا چوتھے نمبر تے والخیل المصومۃ اعلیٰ نسل دے گھوڑے اج دی زبان دا ترجمہ اعلیٰ قسم دی سواری وڈی گڈی اچھی سواری اچھی گاڑی اللہ پاک نے فرمایا فتنے دا سبب ہے لیکن انسانی زندگی واسطے ضروری بھی ہے اگے اللہ پاک نے فرمایا 5ویں نمبر تے والانعام انسان دا مال ڈنگر جانور مویشی 6ویں نمبر تے والحرث انسان دی کھیتی باڑی زمین تے فصلاں اللہ پاک نے فرمایا کا متاع الحیات الدنیا بندے آئے دنیا دا دھوکھا ہے یہ دنیا دا فریب ہے یہ دنیا دا عارضی سامان ہے یہ بندے آ تیری منزل نہیں انہاں پیچھے لگ کے اپنی منزل نہ بھول جاویں تیری منزل کیڑی ہے واللہ عندہ حسن المآب اللہ پاک نے فرمایا تیری منزل تیرے رب دے کول تیرا ٹکانا تیرے اللہ دے کول تیری منزل جنت ہے سننا تے اندر اے جڑیاں چیزاں اللہ پاک نے ذکر کیتیاں نے عورت بھی انسان دی ضرورت اولاد بھی ضرورت مال بھی ضرورت سواری بھی ضرورت مویشی بھی ضرورت کھیتی باڑی تے زمین جائیداد بھی ضرورت سننا تے اندر ایک کدو خطرہ نے جدو بندہ ندان بن جائے کدو خطرہ نے جدو بندہ جہالت نال زندگی گزارے ادو او چیزاں انسان دی زندگی نو تباہ کر کے رکھ دینگیاں تے لیکن جدو بندہ زندگی گزارے کسے سیانے نو پوچھ کے کسے سمجھدار نو دلال پوچھ کے زندگی گزارے کہ زندگی کنج گزارنی ہے اور انہاں چیزاں دے نال کس طرح دا سلوک کرنا ہے پھر اے چیزاں انسان واسطے مفید نے تے زندگی گزارن دا طریقہ کیڑے سیانے نو پوچھنا ہے ساری کائنات دے وچوں سب تو زیادہ سمجھدار تے سیانا کون ہے ہائے میرے اللہ ساری کائنات دے وچوں سب تو زیادہ سمجھدار تے تنا کون ہے حضرت شیخ القرآن نے تعارف کروایا ہے پتہ کون نے ساری کائنات وچوں سمجھدار مکے چن جڑیا جگ ہوئی میرے شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین صاحب شہوپوری سب کو رحمت اللہ علیہ اور جب تک دوما شہوپوریاں دا ذکر دا ہوئے تاریخ شہوپوری دی مکمل نہیں ہوندی ایک استاد محترم مناظر اسلام حافظ عبداللہ شہوپوری رحمت اللہ علیہ
دوسرے شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین شعوری رحمت اللہ علیہ، دعا کرو اللہ دوہاں شعوریاں نو جنت چاہتا مقام عطا فرمائے۔ حضرت شیخ القرآن نے تعارف کروانا، مکے چن چڑھیا جگ لوئی، او کالی کفر دی رات مکان آیا، تے راؤں پھلیاں جاندیاں رائیاں نو، راؤں پھلیاں جاندیاں رائیاں نو، گلی باغ بہشت بخان آیا، تے پھسے ہویاں گناہاں دی وچ دلدل، غوطے کھاندیاں پہر ظلمات اندر، پاؤں پھڑ کے مشفق بنے لون آیا، تے سانو دیو مبارکاں آن لوگو، کہ ساڑے ستے ہوئے نصیب جگان آیا۔ ساری کائنات میں جو سمجھدار ہونے جنہ ورگا اللہ نے کائنات جو کوئی اور بنایا ہی نہیں، انہوں نے پوچھ کے زندگی گزارنی ہے۔ توجہ، اللہ پاک نے فرمایا زینا للناسی، اتنا ایک کو بات کرتا سنگل سادہ آواز ٹھوس آواز، بس وہ تھوڑی جی کھولو۔ اللہ پاک نے فرمایا زینا للناسی حب الشہوات من النساء، اللہ پاک نے فرمایا پہلے نمبر تے عورت جو انسان دی زندگی واسطے فتنے دا سبب پہ، خطرے دا سبب پہ، پریشانی دا سبب پہ، سننا تے اندر اللہ پاک دا قرآن کہہ رہے آئے، اللہ پاک نے فرمایا تواڈے واسطے عورت خطرے دا تے فتنے دا پریشانی دا سبب سننا تے اندر، اگر عورت آئی تے آ جائے فطرت تے آ جائے، اگر انسان نو گمراہ کرن تے آ جائے، اللہ دی قسمیں انسان دی زندگی نو تباہ کرن واسطے ایک عورت کافی ہے۔ اگر آئی تے آ جائے بندے نو گمراہ کرنا چاہے ایک عورت کافی ہے۔ سننا تے اندر اللہ پاک نے قرآن پاک دے اندر ذکر کیتا ایک عورت دا جڑی فتنے دا سبب بنی ہے، خطرے دا سبب بنی ہے۔ اے عورت کون ہے؟ ہائے میرے اللہ جے تیری توجہ ہوئے، تیرا دھیان ہوئے، میں تینوں تعارف کرا دیا اے عورت کون ہے۔ اللہ پاک دے ایک نبی واسطے، اللہ پاک دے پیغمبر واسطے فتنے دا سبب، خطرے دا سبب، پریشانی دا سبب بن گئی ہے۔ عورت کون ہے؟ اے نبی دی بیوی نہیں، عورت کون ہے؟ نبی دی رشتہ دار نہیں، پر نبی دی زندگی دے اندر ایدہ کردار فتنے دا، خطرے دا، پریشانی دا سن ذرا تے اندر اے نبی کون؟ حضرت یوسف علیہ السلام، انہاں دی زندگی دے اندر اس عورت دا کردار۔ عورت کون ہے؟ عزیز مصر دی بیوی ہے۔ حضرت یوسف علیہ السلام نو کمرے دے اندر لے گئی، دروازے بند کر لے تے کہہ لگی وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ حَيْتَ لَكَ قَالَ مَعَاذَ اللَّهِ إِنَّهُ رَبِّي أَحْسَنَ مَثْوَايَ إِنَّهُ لَا يُفْلِحُ الظَّالِمُونَ وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَّأَىٰ بُرْهَانَ رَبِّهِ كَذَٰلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ۔ اللہ
اللہ پاک نے اس عورت دا ذکر کیتا ہے نبی یوسف علیہ السلام نو کمرے اندر لے گئی دروازے بند کر لے تے کی کہنے لگی ہائی تالک ایکسکیوز می ایک ترجمہ کرو آج دی زبان سے ایک ترجمہ کرو ایکسکیوز می سویرے بھی کچھ ہونا ہے آج تیاریاں ہو رہی ہیں سویرے کتنی تاریخ ہے 14 فروری کئی بے حیا اس سویرے بھی کچھ کر لگے بی بی زلیخا والا کردار حضرت یوسف علیہ السلام نو اپنے وال متوجہ کر دیئے حضرت یوسف علیہ السلام کی آندے نے قال معاذ اللہ میں اللہ دی پناہ مانگنا سویرے اس کردار دی ضرورت ہے کوئی تانوں دعوت دوے پھول پیش کرے دے کی کہنا ہے قال معاذ اللہ قال معاذ اللہ اللہ دی پناہ انہو ربی آسن مسوائے انہو لا یفلح الظالمون تے اگلی ہے اندر اللہ پاک نے جڑی ترجمانی کی دیئے ہاتھ مکا دیتی ہے تیری توجہ ہوئے تیرا دھیان ہوئے تے سن ذرا دھیان نال اللہ پاک نے فرمایا وَلَقَدْ ہَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَرَّى بُرْهَانَ رَبِّهِ كَذَلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ والفحشاء إنه من عبادنا المخلصين اللہ پاک نے فرمایا بڑی پیاری ترجمانی ہے وَلَقَدْ ہَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَرَّى بُرْهَانَ رَبِّهِ اللہ پاک نے فرمایا وہ جڑی عورتیں برائی دا ارادہ کر چکی ہے نبی واسطے ماحول بنا چکی ہے موقع فراہم کر چکی ہے تے دعوت بھی دے رہی ہے وَلَقَدْ ہَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا عورت ماحول بنا کے دعوت دے رہی ہے برا ارادہ کر چکی ہے اگر وہ دی گل من کے رب دا نبی بھی ارادہ کر لیندا ایک نبی دی زندگی نو برباد کرنے واسطے ایک عورت کافی سی کہ نہیں ایک نبی دی زندگی نو تباہ کرنے واسطے ایک عورت کافی ہے کہ نہیں پر نبی نے ارادہ کیوں نہیں کیتا لولا ارآ برہان رب نبی اپنے رب دے برہان ویکھ چکیا سی یا انج کہہ لو نبی نو دے رب نے بچا لیا ہے نبی معصوم ہوندا ہے اللہ دی پناہ چ ہوندا ہے نبی نو رب نے بچا لیا ہے اگر رب نہ بچاوندا ایک نبی دی زندگی نو برباد کرنے واسطے ایک عورت کافی ہے کہ نہیں عورت اپنی آئی تے آ جائے تے بڑیاں نو تباہ کر کے رکھ دیندی ہے نبی پاک نے فرمایا اذهب للب الرجل الحازم او بندہ جڑا کہندا میں بڑا عقل مند ہاں میں بڑا سمجھدار ہاں میں بڑا مضبوط ہاں میں بڑا پہاڑ ہاں مینوں میری جگہ تو ہلا کوئی نہیں سکتا بہلا کوئی نہیں سکتا پھسلا کوئی نہیں سکتا ورگلا کوئی نہیں سکتا ایہو جے پہاڑ نو عورت دی اکھ دے دو قطرے روڑ کے لے جاندے نے جے عورت گمراہ کرن تے آ جائے بڑے بڑے پہاڑ ہل جاندے نے کدی نہیں جے ویکھیا چنگا پلا منڈا گھر چ بیٹھا ہوندا ہے امی بیٹھی ابو بیٹھے بہنا بھرا بیٹھے بس ایک ایس ایم ایس ہوندا ہے کہتا نا میں ہنے آیا وہ پتر بیٹھ کے صحیح گل تے سن تیرے نال گل کر میں ہنے آیا ہوندا ہے کہ نہیں صحیح کہہ رہے ہیں غلط کہہ رہے ہیں جڑا آندا میں بڑا پہاڑ ہاں میرے شیخ القرآن
فرمایا کرتے سن ان پڑھ جاہل سدھی سادھی عورت کیڑی کیڑی ہاں نہیں پڑھی لکھی نہیں پڑھی لکھی ہوئے پھر تو کیا کہنے پڑھی لکھی ہوئے پھر تو پورا صوبہ چلا لی تھی پورا صوبہ اگے لا لی توجہ پاکستان بی بی نے جڑا کیتا دو ٹکڑے کرتے ہیں اندرا گاندھی نے میں تو گل ہی مکا دیتی ہے کہ حضرت شیخ القرآن نے فرمایا ان پڑھ پڑھی لکھی نہیں پڑھی لکھی ہو پھر تو کیا کہنے ان پڑھ جاہل سدھی سادھی عورت اگر بندے نو گمراہ کرن تے آ جائے وہ کو دو ہتھیار نے کنے کنے ایک اکھ دا تمکا ایک نک دا سمکا کی مجال ہے چودھری ہل بھی جاوے کیوں بھئی جی عورت اپنی آئی تے آ جائے میں بندے نو گمراہ کرنا ہے تو پھر دیر کوئی نہیں لگتی اللہ پاک نے فرمایا زینا للناس حب الشہوات من النساء عورت انسان واسطے خطرے دا سبب ایک پہلو ہے دوسرا پہلو بھی ہے نا دوسرا پہلو بھی ہے توجہ دھیان ہے جی ہاں ساریاں ایکو جیاں نہیں ہوندیاں ساریاں ایکو جیاں نہیں ہوندیاں ایسیاں پاک باز اور اللہ دیاں نیک بندیاں بھی ہوندیاں نے ایسیاں تقوی اور طہارت والیاں ہوندیاں نے کہ جنہاں دی کوکھ وچوں رب دے ولی اور رب دے نبی پیدا ہوندے نے ایکو پہلو نہیں کیوں جی میاں صاحب ماشاءاللہ ساڈے میاں صاحب احسن سٹی سینٹر والے تشریف لے آئے نے اللہ پاک انہاں دیاں محبتاں قبول فرمائے دوسرا پہلو بھی ہے جس نبی پاک نے اے فرمایا ہے اذهب للب الرجل الحازم اسی نبی نے فرمایا ہے الدنیا كلها متاع وخير متاع الدنيا المرأة الصالحة نبی پاک نے فرمایا ساری دی ساری دنیا انسان واسطے سرمایہ ہے انسان دی زندگی دا سب تو بہترین سرمایہ نیک عورت ہے نیک ہوئے پھر دے ورگی ریسائی کوئی نہیں جے فطرت تے آ جائے آئی تے آ جائے تباہ کر کے رکھ دوے جے حکمت تے آ جائے اللہ دی قسمیں ڈگ دے خامد واسطے سہارا بن جاندی ہے اگر حکمت تے آ جائے تے انسان واسطے بڑیاں بڑیاں پریشانیاں تے مصیبتاں دے اندر مددگار بن جاندی ہے اگر حکمت تے آ جائے اللہ دی قسمیں عورت بندے واسطے دنیا تے جنت بن جاتی ہے دوسرا پہلو بھی توجہ ایک اللہ پاک دا نبی ہے میں دلیل دے دیا ایک اللہ پاک دے نبی نے انہاں دیاں 4 بیویاں نبی کون ہے حضرت ایوب علیہ السلام 4 بیویاں انہاں دیاں بیٹیاں بیٹے مال دولت اللہ پاک دی طرفوں ازمائش آ گئی مال دولت ختم ہو گیا جانور مر گئے بچے فوت ہو گئے اللہ پاک نے جسم تے بیماری نازل کر دیتی نبی ایوب علیہ السلام بیمار ہو گئے بیماری لمبا عرصہ اختیار کر گئی حضرت ایوب علیہ السلام اپنیاں 4 بیویاں نو بلا لیا کہنے لگے میریو بیویوں میرے تے ازمائش آ گئی ہے تے میں تے ان گزارنی ہے میری جند تے جو بن گئی ہے میں کٹنی ہے اوکھی کٹا یا سوکھی کٹا تسی میرے پیچھے لگ گئے ہن اپنی زندگی برباد نہ کرو طلاقاں لو تے چلیاں جاؤ تے اپنی زندگی سوار لو 3 بیویاں نے طلاقاں لیاں تے چلیاں گئیاں چوتھی بیوی انہیں طلاق نہیں لئی او دا نام ہے بی بی رحمت حضرت ایوب علیہ
علیہ السلام کہنے لگے نی رحمت تو بھی طلاق لے تے تو بھی پیکے چلی جا تے بی بی رحمت نے جڑا جواب دیتا ہے اللہ دی قسمیں ڈگ دیاں واسطے سہارا بن جان والی عورت دنیا دے اتے شوہر واسطے جنت دا سامان بی بی رحمت کی آمدی ہے بابے سمسام نے بڑی پیاری ترجمانی کی دیئے اور چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی دے پڑ پوتی یعقوب دی صابران دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ جنت آئی کیا ایوب تم بھی للہ طلاق نی کیا ایوب تم بھی للہ طلاق نی چلی جا پیکے میرا توڑ جا ساکنی میں آپے ہی رواں جی میں کرے رب پاکنی تو تے تکلیف پاویں نائی سنیا جمائی رحمت تے جنگران ماریاں بے رب تے حبیبہ تے تو صدقے میں واریاں لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں کھٹیا انہاں کچھ نائی میں حضرت جی زخمہ تھی نہیں منہ نک وٹانگی میں حضرت جی زخمہ تھی نہیں منہ نک وٹانگی جے روح نال پیڑ ہوئے میں جیب نال چٹانگی بندی دنیا دے جنت کے نہیں بندی ڈگ دیا نہیں سہارا کے نہیں میں حضرت جی زخمہ تھی نہیں منہ نک وٹانگی جے روح نال پیڑ ہوئے میں جیب نال چٹانگی خامد دیا خدمتاں کر کے میں جنت پہ کھٹانگی موقع لے آندہ اللہ سائیں ایک راحت بدبو جیڑی تسی سنام دے عاشق بدبواں پیچھے چھڑ کے نہیں جام دے توڑی بیماری اللہ منو چالام دے میں ہاں راضی شک نہیں دوسرا پہلو ہے آئی تے آ جائے خطرہ ہے فتنہ ہے تباہی ہے حکمت آ جائے پھر انسان دی زندگی واسطے جیویں ضروری ہے اویں مفید ہے اللہ پاک نے فرمایا ایک چیز ہوگی دوسری چیز اللہ پاک نے فرمایا زینا للناس حب الشہوات من النساء والبنین اللہ پاک نے فرمایا دوسرے نمبر تے انسان دی اولاد ہے جو زندگی دے سفر دے اندر خطرے دا سبب ہے فتنے دا سبب ہے پریشانی دا سبب ہے جے اولاد چنگی نہ ہوئے پریشانی ہے کہ نہیں کیوں جی مولانا کون بھائی خلیل صاحب جے اولاد چنگی نہ ہوئے انسان واسطے پریشانی دا سبب ہے اولاد چنگی نہ ہوئے انسان واسطے تباہی دا سبب ہے جے تی پتر کوئی پیڑا نکل آوے اللہ دی قسمیں باپ جیوں دیاں جی مر جاندہ ہے تی پتر کوئی کارنامہ ایسا بخا دوے تے باپ برادری وچ بہن جوگا نہیں رہندا یاراں بیلیاں وچ گل کرن جوگا نہیں رہندا محلے وچ پنڈ وچ گلیاں وچ نکلن جوگا نہیں رہندا ہائے میرے اللہ اولاد دی وجہ تو جیوندیاں جی کئی والدین مر جاندے نے اولاد دی وجہ تو اولاد دے دکھ لے کے قبراں تک پہنچ جاندے نے میں کئی ایسے والدین ویکھے جڑے کہندے نے آو جی اے ہو جی
اولاد نالوں تے میں اونترا ہی مر جاندا ہوندا ہے جی کہ نہیں ہوندا ہے کہ نہیں ہائے میرے اللہ پاک سب دی اولاداں نوں نیک بنائے اکھاں دی ٹھنڈک بنائے فرما بردار بنائے دنیا آخرت دے اندر عزت دا سبب بنائے نیک نامی دا سبب بنائے اللہ ساڈیاں اولاداں نوں نیک بنا دے اگر اولاد چنگی نہ ہوئے اللہ پاک نے فرمایا انما اموالکم و اولادکم فتنہ اللہ پاک نے فرمایا تہاڈے مال تے تہاڈی اولاد اے کی نے فتنہ جے اولاد آئی تے آ جائے جہالت ندانی تے آ جائے پھر فتنہ ہے کہندا ہے جی میری تے برادری وچ بڑی چنگی بھلی عزت سی برادری وچ میری عزت میرے یار بیلی میرے پنڈ والے رشتہ دار سارے میری عزت کرتے سی وہ چنگی تے اولاد نہیں میرا کی قصور ہے کہیں آتے ہیں میری برادری میں گلا کر دی ہے میرے یار بیلی میں تانے مار دے میرے رشتہ دار میں گلا کرتے نے ہن میرا کی قصور ہے جے اولاد چنگی نہ ہوئے تینوں لوگ گلا کیوں نہ لوگ تانے کیوں نہ مارن برادری کیوں نہ چڑکے جے اولاد چنگی نہ ہوئے تے عرش والا بھی چڑکدا ہے عرش والا بھی ڈانٹدا ہے کتے لکھیا ہے اللہ پاک نے فرمایا ایک باپ ہے ایک بیٹا ہے اللہ پاک نے ترجمانی بیان کر دیتی ہے سن ذرا دھیان نال قرآن پاک نے پورا منظر پیش کیتا ہے اے باپ اپنے بیٹے نو آواز دیتا ہے باپ کون ہے حضرت نوح علیہ السلام اپنے بیٹے نو آواز دیتی یا بنی ارکب معنا ولا تکن مال کافرین اے میرے بیٹے آجا میرے نال کشتی وچ سوار ہو جا تے کافراں دا ساتھ نہ دے بیٹا کو کی آندا ہے قال ساوی الی جبل یعصمنی من الماء قال لا عاصم اليوم من امر الله الا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين اللہ پاک نے فرمایا نوح علیہ السلام نے آواز دیتی تے بیٹا کو کی آندا ہے سآوی الی جبل یعصمنی من الماء میں پہاڑ تے چڑھ جاواں گا تے مینوں پہاڑ بچا لے گا حضرت نوح علیہ السلام کہنے لگے قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم اج رب تو سوا کوئی نہیں بچا سکتا اجے گلاں باتاں کر رہے سی وحال بینہم الموج فکان من المغرقین پانی دی موج آئی نبی نوح دا پتر غرق ہو گیا نبی نوح نے ویکھیا میرا لخت جگر میرے دل دا ٹکڑا میرا جگر گوشا میری آنکھاں دے سامنے پانی وچ ڈوبدا پیا ہے تے میں کشتی دا مالک کشتی دا ڈرائیور میں میری کشتی وچ جانور بیٹھے نے تے میرے دل دا ٹکڑا غرق ہو رہا ہے رب کے ہاتھ چک لے ونادا نوح رب ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین یا اللہ میرا پتر ہے اللہ میرا لخت جگر ہے اللہ میرے دل دا ٹکڑا ہے اللہ میرے پت نو بچا لے حضرت نوح علیہ السلام نے التجا کی تھی تے اللہ پاک نے جواب دیتا اللہ پاک نے فرمایا یا نوح ان
انہو لیس من آلک انہو عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک بہی علم انی اعظک ان تکون من الجاہلین. ہائے میرے اللہ، کاش تانوں ترجمہ آمدہ ہوئے، میں آیت پڑھ کے بس کر دیا، میں ترجمہ نہ کرا. حضرت نوح علیہ السلام اللہ دے نبی نے، اللہ دے رسول نے، اللہ دے پیارے نے، پر پتر نافرمان ہے، گستاخ ہے، بے ادب ہے. اللہ پاک نے نبی نوح نو ڈانٹے آئے، تو انا چنگا تے پوت نہیں تے میرا کی قصور ہے، مینوں کا تو گلا کر دے رہے. اب ایک پوت چنگا نہیں تے پوت دی وجہ تو اللہ نے نبی نو ڈانٹے آئے. اللہ پاک نے فرمایا اے میرے نبی نو، توجہ میرے پر، دھیان میرے پر، اے میرے نبی نو نافرمان پتر دی سفارش نہ کری. جے ہون نافرمان پتر دی سفارش کی تھی، انی اعظک ان تکون من الجاہلین. میں انہوں کیویں ترجمہ کرا؟ میں گناہگار، میری سوچ گناہگار، میری زبان گناہگار، میرے الفاظ گناہگار. علماء کرام بیٹھے نے پوچھو تو سمجھان واسطے محتاط ترجمہ کر دینا، محتاط الفاظ دے اندر محتاط ترجمہ، علماء دی اجازت نہ کیوں جی محتاط یا ترجمہ کر دینا، کیونکہ نبی اللہ دا پیغمبر معصوم ہوندا ہے، میں گناہگار ہاں. محتاط ترجمہ، اللہ نے فرمایا اے میرے نبی نو نافرمان پتر دی سفارش نہ کری. جے ہون سفارش کی تھی، انی اعظک ان تکون من الجاہلین، نبیاں دی صف چوں کڈ کے جاہلاں وچ شامل کر دیا. اے محتاط ترجمہ ہے، اس کو آسان الفاظ نہیں میرے کو کہنا ہے. پت چنگا نہیں میرا کی قصور ہے، رب ڈانٹدا پیا ہے. اولاد چنگی نہ ہووے تے ماپیاں واسطے خطرے دا سبب ہے کہ نہیں، فتنے دا سبب ہے کہ نہیں، انسانی زندگی دی تباہی دا سبب ہے کہ نہیں. تے دوسرا پہلو بھی ہے، ایک پہلو نہیں دوسرا پہلو بھی ہے. جے اولاد چنگی ہووے، اللہ پاک نے جویں قرآن اندر اے فرمایا ہے انما اموالکم و اولادکم فتنہ، تے قرآن پاک دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا المال والبنون زینت. اللہ پاک نے فرمایا تواڈے مال تے تواڈی اولاد تواڈے واسطے زینت ہے. یہ زینت بھی ہے. جے اولاد چنگی ہووے، والدین دا سر فخر نال بلند ہو جاندا ہے. اولاد چنگی ہووے، باپ یاراں بیلیاں چ بیٹھ کے فخر نال سینہ چوڑا کر کے دسدا ہے آ میرا پتر ہی. رشتہ داراں جو برادریاں چ سینہ چوڑا کر کے بیٹھدا ہے آ میرا پتر جے. اولاد چنگی ہووے، اللہ دی قسمیں بڈھے باپ دی جوانی دا سبب بن جاندی ہے. بڈھے پیو جوان ہو جاندے نے، ہمتاں آ جاندیاں نے، قوتاں آ جاندیاں نے. اولاد چنگی ہوئے، پتر چنگا ہوئے، پڑھ لکھ کے اعلیٰ منصب تے پہنچ جائے، لوگ سلامہ کر دے رہے کہ نہیں؟ کیوں بھئی؟ پہلو پاویں دی اپنی پنڈ وچ ویلیو کوئی نہ ہوئے تے پتر پڑھ لے کے بڑا بڑا افسر بن جائے تے لوگ مذاق کر لگے سورا سوچدے نے فلانے دا پیو جے. نہ بھئی ہن دھیان نہ گل کریو، پتہ دا پتر کون ہے؟ وہ بیٹے دی وجہ تو، اولاد دی وجہ تو عزت بندی ہے کہ نہیں؟ آپ پاویں محنتاں مزدوریاں کرنے والا ہوئے، اولاد دی وجہ تو پھر پنڈ والے سلام کر دے رہے کہ نہیں؟ برادری
سلام کرتے ہیں کہ نہیں؟ کیوں نہ سلام کرن؟ جے اولاد چنگی ہووے عرش والا بھی سلام کرتا ہے. کتے لکھیا ہے؟ پڑھا قرآن. ادھے کو بندے تے ویسے ستوں کی پہنچے. ملک صاحب یاد آ گئے. ادھے کو بندے تے ستوں کی پہنچے نہیں، بیٹھے اتنے ہی نے اور پہنچے ستوں کی نے. ادھے کو ستوں کی پہنچے نے، ادھے کو پتوں کی پہنچے نے. ساڑھے ملک صاحب میرے نال اندر کے مولانا فروخ صاحب بھی کہہ رہے سن، حضرت میرے دوست میرے بھائی وہ ساڑھی مسجد رحمانیہ دے صدر محترم ملک عبدالرشید صاحب رحمت اللہ علیہ، پچھلے سال جب میں آیا تھا پروگرام تے ملک صاحب میرے نال آئے سن. ایتھے مولانا منظور صاحب کتاب کر رہے سن. ملک صاحب اٹھے، انہوں نے نعرہ ماریا. مولوی منظور صاحب کہنے لگے ملک صاحب کے نعرے کا مطلب ہی چلے رہے. محترم بھائی ملک عبدالرشید صاحب اور میرے بھائی چوری عبدالرزاق صاحب رحمت اللہ علیہ، اللہ پاک دونوں جنت چاہتا مقام عطا فرمائے. ماشاءاللہ آج میں آیا ہوں تے میرے نال ملک عبدالرشید دا بیٹا بھی آیا ہے تے بھائی عبدالرزاق دا بیٹا بھی آیا ہے. میں تو کہہ لگا آپ سب تھوڑے نال جانا، ساڈے ابو جاندے سن تھوڑے نال، اج اساں تھوڑے نال جانا ہے. تے آ رہے سن تے میں رستے وچ ویکھ کے کہاں ایک ملک عبدالرشید ہے، ایک چوری عبدالرزاق ہے. اللہ پاک انہاں دے دوواں دے ابو دنیا تو چلے گئے. اللہ پاک انہاں دی مغفرت فرمائے. اللہ پاک جنت جاتا مقام عطا فرمائے. اللہ پاک انہاں دی قبراں جنت دے باغ بنا دے اور اللہ پاک انہاں نوں بھی دین دے خادم بنائے. اللہ پاک اپنے گھر دے خادم بنائے. اللہ پاک اپنے نیک بندیاں دے خدمت گزار بنائے. توجہ گل کی ہو رہی ہے؟ اولاد چنگی ہووے تینوں لوگ کیوں نہ سلام کرن؟ اولاد چنگی ہووے تے عرش والا بھی سلام کرتا ہے. کتے لکھیا ہے؟ سناواں قرآن. یہ بھی اللہ پاک دے ایک نبی نے تے انہاں دا ایک بیٹا ہے. اللہ پاک نے باپ دے بیٹے دا منظر بیان کیتا ہے. سن ذرا دھیان نال. اللہ پاک نے فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. نبی حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو کہندے نے میرے بیٹیا میں خواب اندر ویکھے آئے تینوں ذبح کر رہے ہیں. فانظر ماذا ترى تیرا مشورہ کی ہے، تیرا خیال کی ہے؟ بیٹا کو کی آندا ہے؟ تابعہ دار بیٹا بولیا، فرما بردار بچہ بولیا. اے باپ دی عزت رکھن والا، باپ دا حکم منن والا کی آندا ہے یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین. ابو جی جو حکم ملیا جے پورا کرو. تسی چھری چلاؤ گے میں تہاڈی چھری تھلے اوف نہیں کراں گا. باپ نے بیٹے دی جان منگی ہے. کی منگیا ہے؟ کی منگیا ہے؟ ایتھے تے کئی باپ اپنے بیٹے کو دوائی واسطے 1000 روپیہ مانگ لین تے انہوں 1000 دینا ہی اوکھا ہو جاتا ہے. آندا تیریاں تے دوائیاں ہی پوریاں نہیں ہوندیاں، میں تیرے واسطے کماؤنا، میرے بچے نہیں. ہائے میرے اللہ، 500 نہیں منگیا، 1000 نہیں منگیا، 2000 نہیں منگیا. کی منگیا؟ جان. تابعہ دار بیٹا کہندا ہے ابو جی اپنا جڑا تانوں حکم ملیا ہے پورا کرو. ہائے
میرے اللہ تے بیٹا ذبح ہونے واسطے تیار ہو گیا، باپ ذبح کرنے واسطے تیار ہو گیا۔ جدوں بیٹے نے لیٹ کے اپنی گردن پیش کر دیتی تے باپ نے چھری رکھ دیتی، بیٹے دی تابعداری ویکھ کے فرما برداری ویکھ کے اللہ پاک نے کی اعلان کیتا، سن سن ذرا دھیان نال، اللہ پاک نے فرمایا فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سلام سلام علی ابراہیم۔ بیٹے دی تابعداری دی وجہ تو اللہ پاک نے فرمایا سلام علی ابراہیم، اے ابراہیم تیرے تے سلام ہوئے۔ آنا پتر چنگا نکل آیا ہے، ہون برادری والے رشتہ دار میرے بڑیاں سلاماں کر دے رہے، کیوں نہ کرن؟ اولاد چنگی ہوئے عرش والا بھی سلام کرتا ہے۔ دعا کرو اللہ ساڈیاں اولاداں نو اسماعیل جیسا بنا دے، اولاد چنگی ہوئے، بندہ زندہ ہوئے، دنیا تے بھی عزت ہے، اولاد چنگی ہوئے، بندہ مر کے قبر اندر پہنچ جائے او دی اگلے جہان بھی عزت ہے۔ سنیں ابھی داؤد دی حدیث ہے کہ کئیاں بندیاں دے درجے بلند ہوندے نے، کئیاں بندیاں دے جنت وچ درجے بلند ہوندے نے، او کہندے نے یا اللہ جڑیاں نیکیاں کیتیاں سی صلہ مل گیا تے ہن تے ساڈا نیکیاں والا دروازہ بند ہو گیا ہے، ہن تے نیکیاں سی کر نہیں سکدے، آ نیکیاں کتھوں آ رہی نے جنہاں نال ساڈے درجے بلند ہو رہے نے؟ تے انہاں نوں جواب ملدا تہاڈی دنیا تے نیک اولاد ہے، او تہاڈی اولاد نیکیاں کردی ہے، تہاڈے واسطے دعاواں کردی ہے، اللہ تہاڈے درجے بلند کرتا ہے۔ تے نال تے ہور بھی کئی ہوندے نے جنہاں دی دنیا تے اولاد ہوندی ہے پر اولاد نیک نہیں ہوندی، او پھر چیخاں ماردے نے، او پھر چیخاں ماردے۔ ایصال ثواب دے عنوان اندر بڑی عام حدیث ہے، ایصال ثواب دے عنوان اندر بڑی عام حدیث ہے، او پھر چیخاں ماردے نے، کہندے نے دنیا تو اونترے تے نہیں آئے، اولاد تے اسی بھی چھڈ کے آئے ہیں، کاش کوئی ساڈی اولاد نو دسے کہ تسی بھی نیکیاں کرو تے سانوں بھی کوئی فائدہ پہنچے۔ اس واسطے جنہاں دے والدین بہت ہو گئے جے اپنے والدین نال پیار جے تے رب دا واسطہ جے نمازاں پڑھیا کرو، رب دا واسطہ جے روزے رکھو، قرآن پڑھیا کرو، صدقہ کریا کرو، نیکیاں کریا کرو۔ اب ویلنٹائن ڈے چھڑ دیو، ویلنٹائن ڈے اب بے حیائی دے کام سارے چھڑ دیو، اپنے موبائل دا استعمال درست کرو، ایہو جے کام کرو جو تہاڈے واسطے بھی اور تہاڈے والدین واسطے بھی عزت دا سبب بنن۔ ہائے میرے اللہ، دعا کرو اللہ ساڈیاں اولاداں نوں نیک بنائے، جنہاں کول اولاداں نہیں اللہ پاک نیک اولاداں نصیب فرمائے۔ میرے بھائی عثمان کمبوج صاحب تشریف لے آئے نے، اولاد دی نعمت تو محروم نے، دعا کرو اللہ پاک میرے سبیر نو اولاد نرینہ عطا فرمائے، اللہ پاک انہاں تے اپنی رحمتاں فرمائے۔ انہاں دی امی جان دنیا تو چلیاں گئیاں نے، اللہ پاک انہاں دی والدہ محترمہ نوں جنت اعلیٰ مقام عطا فرمائے۔ توجہ کنیاں چیزاں ہو گئیاں؟ دو کنیاں ہو گئیاں؟ کوئی نہیں پریشان نہیں ہونا، سوا گھنٹہ ہو گیا ہے، پریشان ہے جو دو ہوئیاں نے، ٹوٹل کنیاں نے؟ 6 ٹوٹل کنیاں نے؟ 6 ہاں کنیاں ہوئیاں؟ 2 پریشان نہیں ہونا، پریشان نہیں ہونا، کیوں بھائی شباد؟ ہاں پریشان نہیں ہونا۔ توجہ اللہ پاک نے فرمایا زین للناس
حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذہب والفضۃ۔ سننا دھیان نال، اللہ پاک نے فرمایا تیسرے نمبر تے انسان دا مال و دولت، تیسرے نمبر تے اجے نا 6 سن لی گل، میرا خیال ہے 2 تو بس کر دیں باقی پھر صحیح کی کیا اگلے پھیرے صحیح ٹھیک ہے اچھا کلا یہ کہ نال کو اور ووٹ ہے تیرے پنڈ جو کو ووٹ ہے تیرے نال آپ مڑ گئے نا تو کلا ہی رہ جائے صندوقڑی خالی ہوئے تیرے نال ووٹ ہی کوئی نہ نکلے ہاں تو نماز نیز کے گلوں سلام پھیرے مگر ہوئے کوئی نہ چلو ہاں نہیں میں نہیں یہ کرنا تو تے بات چپ کر کے پھوکر مار کے بیٹھا رہنا ہے اکھا میٹ کے تو میرا دماغ کو بند دیا کیوں میں ڈرائیور سیٹ تے بیٹھا تو پچھلی سیٹ تے بیٹھا اکھ لا کے چٹنی نوں پوری کر لینی میں ڈرائیور سیٹ تے بیٹھا توجہ ڈرائیور دا تے سواری دا کیڑا جوڑ ہوندا اللہ پاک نے فرمایا تیسرے نمبر تے والقناطیر المقنطرۃ من الذہب والفضۃ، تیسرے نمبر تے انسان دا مال و دولت ہے۔ اللہ پاک نے فرمایا مال و دولت بھی انسانی زندگی واسطے فتنے دا سبب، خطرے دا سبب، پریشانی دا سبب۔ جڑی میں آیت پڑھی ہے انما اموالکم و اولادکم فتنہ، مال بھی فتنہ ہے۔ اللہ پاک دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اللہ پاک نے فرمایا ایمان والیو تہاڈا مال تے تہاڈی اولاد رب دی یاد تو تانوں غافل نہ کر دے۔ مال ایسی چیز ہے جڑا رب دی یاد تو غافل کر دیندا ہے۔ مال دولت ایک کئیاں بندیاں نوں تباہ کر دیندا ہے۔ مال دولت کئیاں بندیاں نوں مغرور بنا دیندا ہے۔ مال و دولت بڑیاں بندیاں دی مت مار دیندا ہے۔ او کی آندے نے او پنجابی وچ بھی بھکھا مرے جٹا تے رب دے نوں یاد آوے۔ نہیں تواڈے جٹ بڑے بیٹھے نے یار ٹھیک چلو مال او ویسے پنجابی دی ایک گل بنی کیوں جٹو پریشان نہ ہوئو اچھا نہیں مات توجہ او کی آندے نے بھکھا مرے جٹا تے رب دے نوں یاد آوے اے راج خان دیاں ساریاں کھڑمستیاں کئیاں بندیاں دا دماغ خراب ہو جاتا ہے مال نال دولت نال۔ اللہ 4 پیسے دے دے مال دے دے دولت، جس سال آمدنی بہتی ہو جائے اس سال چودھری سدھے منہ گل ہی نہیں سنتا ہندی ہے نا۔ مال و دولت نے پڑھیا نوں تباہ کر دیتا۔ مال و دولت دی وجہ تو بڑے بندے برباد ہو گئے۔ جے مال دی وجہ تو تباہ ہوندیاں ویکھنا جے تے آؤ میں تانوں قرآن وچوں ایک بندہ وکھاواں جدا دماغ مال نے خراب کیتا ہے، دولت نے خراب کیتا ہے۔ کئی بندے ایسے نے انہاں کول چلے جائے نا کوئی بندہ تو یار تینوں اللہ نے بڑا مال دیتا ہے، دولت ریل پیل لہراں بہراں نے، یار مسجد بنن رہی ہے، مدرسہ بنن دیا ہے تو یار کو اللہ دی راہ تے تعاون کر۔ اللہ مولوی کا حساب آیا وچ کیوں جا مولوی کا حساب آیا سن لو دھیان نال۔ مال و دولت کئیاں بندیاں نوں تباہ کر دیندا جے۔ آؤ میں تانوں قرآن وچوں ایک بندہ وکھاواں جدا دماغ مال نے خراب کر چھڈیا ہے۔ اللہ پاک نے فرمایا ان قارون کان من قوم موسیٰ فبغى علیہم
آتَيْنَاهُ مِنَ الْكُنُوزِ مَا إِنَّ مَفَاتِحَهُ لَتَنُوءُ بِالْعُصْبَةِ أُولِي الْقُوَّةِ إِذْ قَالَ لَهُ قَوْمُهُ لَا تَفْرَحْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْفَرِحِينَ۔ اللہ پاک نے فرمایا ان قارون کان من قوم موسیٰ، قارون ایک بندہ ہے جڑا بنی اسرائیل دا حضرت موسیٰ علیہ السلام دا رشتہ دار، موسیٰ علیہ السلام دا مفسرین نے لکھا موسیٰ علیہ السلام دا کزن سی، موسیٰ علیہ السلام دا رشتہ دار ہے۔ اللہ پاک نے فرمایا اے قارون جنہوں اللہ پاک نے مال دیتا، دولت دیتی، خزانے دیتے، کتنا مال تے کنی دولت، اللہ پاک نے فرمایا ما ان مفاتحہ لتنوء بالعصبۃ اولي القوہ۔ اللہ پاک نے فرمایا قارون کو اینا مال سی، اینی دولت کہ قارون دے مال و دولت دے خزانے دیاں چابیاں، مفسرین نے لکھا ہے 1000 اونٹ قارون دے خزانے دیاں چابیاں چک دے سن۔ 1000 اونٹ قارون دے خزانے دیاں کی چک دے سن؟ خزانہ نہیں، چابیاں۔ خزانہ کتنا ہوئے گا؟ خزانہ کتنا ہوئے گا؟ ہن دیکھو تواڈے کول روپیے تھوڑے کیوں بھی تسی جنے بیٹھے ماشاءاللہ ڈھیر لگے، تسی چابیاں جیب وچ پائی پھردے کیوں بھائی حسنین؟ ہن تواڈے کول کتنا مال تے کتنی دولت تے کتنے روپیے نے تے تسی چابیاں جیب وچ پائی پھردے ہو، او کتنا مال ہوئے گا تسی تصور بھی نہیں کر سکتے۔ مفسرین نے لکھا 1000 اونٹ قارون دے خزانے دیاں چابیاں چکدا سی۔ اے مفسرین دا قول ہے، قرآن دے الفاظ پتہ کی نے؟ ما ان مفاتحہ لتنوء بالعصبۃ اولي القوہ، بہت بڑی طاقتور جماعت قارون دے خزانے دیاں چابیاں چکدی سی۔ اللہ پاک نے فرمایا قوم دے لوگاں نے انہوں سمجھایا، کہنے لگے قارون تینوں اللہ نے بڑا مال دے دولت دیتی ہے، اللہ نے تینوں مال دے کے تیری دنیا سونی بنائی ہے، تو انج کر اس مال نو اللہ دی راہ وچ خرچ کر کے اپنی آخرت بھی سونی بنا لے۔ کہ اللہ نے دولت دے کے تیری دنیا سونی بناتی ہے تو اس دولت نو اللہ دی راہ وچ دے کے آخرت سونی بنا رہا ہے۔ کہہ لگے احسن کما احسن اللہ الیک ولا تبغ الفساد فی الارض ان اللہ لا يحب المفسدین۔ ایک قارون اس مال نو اللہ دی راہ وچ خرچ کر، ہائے میرے اللہ تے قارون کو کی آندا ہے، کہندا قال انما اوتیتہ علی علم عندی، کہندا ہے میں کیوں اللہ دی راہ وچ مال دواں، اے کیڑا مال مینوں اللہ نے دیتا ہے، بلکہ میں تے اے مال اپنے علم نال کمایا ہے، اپنی محنت نال کمایا ہے۔ اب ہن بھی کئی بندے آندے نا جے میں کہ کیا ہے مولویاں حصہ پایا ہے، محنت اسی کرنے ہیں، میں اپنا کاروبار کر کے کمایا ہے، محنت کر کے کمایا ہے، کوشش کر کے کمایا ہے۔ قارون آندا سی قارون والی سوچ ہے، حالانکہ انہاں نوں اے نہیں پتا جڑا رب مال دین تے قادر ہے وہ مال کھو لین تے بھی قادر ہے، امیر کرن والا بھی ہو تے فقیر کرن والا بھی۔ جے تینوں رب نے ونڈن والا بنایا ہے تے اللہ دا شکر ادا کر، وہ تینوں منگن والا بھی بنا سکتا ہے۔ کہنے لگا میں نہیں دینا، مینوں کیڑا رب نے دیتا، میں تے اپنے علم نال کمایا ہے۔ ایک دن قارون نکلیا قوم دے اندر پوری ٹھاٹ باڑ نال شان و شوکت نال کیویں نکلیا، فخرج علی قومہ فی زینتہ،
پورے ٹھاٹ بھاٹ نال کرون نکلیا تے جدوں قوم دے لوگاں نے ویکھیا ماڑے ماڑے لوگ جڑے اونج بھی ماڑے سی تے ایمان بھی کمزور سی ویکھ کے کی کہن لگے قال الذین یریدون الحیات الدنیا یا لیت لنا مثل ما اوتی قارون انہ لذو حظ عظیم کہندے نے ہائے افسوس کاش کرون ورگا مال سانو بھی مل جائے کرون تے بڑے نصیبہ والا ہے جائے گے کرون ورگا مال اللہ کرے سانو بھی مل جائے تے جدوں قوم دے اہل علم نے ویکھیا پختہ لوگاں نے ویکھیا مضبوط ایمان والے انہاں کیا کیا قال الذین اوتوا العلم ویلکم ثواب اللہ خیر لمن آمن وعمل صالحا ولا یلقاها الا الصابرون اہل علم نے ویکھیا تے کہن لگے رب کولوں ڈرو کرون ورگا مال نہ منگو بلکہ رب دی رحمت منگو اپنا عقیدہ ٹھیک کرو عمال ٹھیک کرو یہ کی کرتے پئے ہو کرون جا کے اپنے محل دے اندر سو گیا رات دا وقت ہویا اللہ پاک نے کی کیتا ایدہ سارا مال ساری دولت سارے خزانے چک کے ایدے سر دے اتے لد کے اینو سنے محل زمین وچ تنسا دیتا زمین وچ غرق کر دیتا فخسفنا بہی وبدارہ الارض اللہ پاک نے محل سمیت خزانیاں سمیت زمین وچ تنسا دیتا سویرے اٹھ کے لوگاں ویکھیا جتے محل سی کڑا بڑھیا ہویا ہے کرون تھلے چلا گیا نبی پاک نے فرمایا ایک بندہ بڑا تکبر کرتا سی اپنے مال تے اللہ پاک نے انہوں سنے مال زمین میں غرق کر دیتا ہے قیامت تک زمین دے اندر غرق ہوندا ہی جائے گا قارون تباہ ہو گیا کس وجہ تو مال دی وجہ کس وجہ تو بس مال دا مان ہے دولت دا غرور ہے پیسے دی آکڑ ہے تباہ ہو گیا تسی کی سمجھتے ہو مال و دولت بری چیز ہے نہیں بندے دا کردار برا ہے ایدہ دوسرا پہلو بھی ہے مال و دولت بڑا ضروری ہے انسان دی زندگی واسطے اللہ دی قسمیں پیسے نہ ہون تے بندہ روٹی نہیں کھا سکتا پیسے نہ ہون بندہ لباس نہیں پا سکتا انجی گل ہے کہ نہیں پیسے نہ ہون بندہ مسجد نہیں بنا سکتا پیسے نہ ہون بندہ کلین نہیں بچھا سکتا پیسے نہ ہون بندہ مدرسہ نہیں بنا سکتا پیسے نہ ہون بندہ کتاباں نہیں خرید سکتا پیسے نہ ہون بندہ علم نہیں حاصل کر سکتا پیسے نہ ہون بندہ سپیکر نہیں خرید سکتا پیسے نہ ہون بندہ شیو پورے کرایا پر کے آگے تقریر نہیں کر سکتا کیڑا کام ہے جرا پیسے تو بغیر ہو جاتا ہے کیوں جی پیسہ تو اتنا ضروری ہے انسان واسطے مال نہیں برا دولت نہیں بری انسان دا کردار برا ہے مال و دولت دا دوسرا پہلو مال تے رب دا فضل ہے کیوں جی میرا فتنہ نہیں میرا فتنہ اللہ پاک نے فرمایا دوسرا پہلو اللہ پاک نے فرمایا جدو جمعے دی اذان ہو جائے کاروبار چھڑ کے جمعہ پڑھنے واسطے آ جاؤ جدو جمعے دی نماز پڑھی جائے فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ پاک نے فرما
جو جمعے دی نماز پڑھی جائے اٹھ کے نکلو دکاناں تے چلے جاؤ فیکٹریاں ملاں کاروباراں تے چلے جاؤ تے جا کے کی کرو وابتغوا من فضل اللہ اللہ پاک نے فرمایا رب دا فضل تلاش کرو فضل کینوں آکھیا مال دولت نو پیسے نو فضل آکھیا اے فضل بھی ہے فتنہ کدوں میں جدوں بندہ کرون بن جائے تے فضل کدوں میں جدوں بندہ عثمان بن جائے جدوں بندہ کیوں بھائی شباد ہاں بھائی شباد بار بار میں آکے تقریر تو پہلو حضرت عثمان سنو فضل کدوں میں جدوں بندہ حضرت عثمان بن جائے پھر فضل ہے توجہ کئی بندے مال و دولت دے نال رب کولوں جنت مول خرید لیندے نے تانوں کہنے کیا مال و دولت برا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پناہ منگی ہے فقیری تو نبی پاک نے فرمایا اللہم انی اعوذ بک من الکفر والفقر اللہ میں کفر تو بھی تیری پناہ وچ چاہنا تے فقیری تو بھی بھوک کوئی چنگی چیز نہیں فقیری غریبی کو چنگی چیز نہیں بھوک انسان نو کفر تے مجبور کر دیندی ہے بھوک انسان نو شرک تے مجبور کر دیندی ہے بھوک انسان کو بڑے بڑے گناہ کروا دیندی ہے کئی ہوندے نہیں بھوک دے مارے حدیثاں نہیں واقعات فلانی عورت نو بھوک نے ستایا بچے بھوکے مرتے پئے سن بھوک دی وجہ تو انسان بڑے بڑے گناہاں تے مجبور ہو جاتا ہے اس واسطے بھوک کوئی چنگی چیز نہیں دعا یہ کرو اللہ پاک سب نو مال دولت عطا کرے نال اپنی راہ وچ خرچ کرن دی توفیق بھی عطا کرے میں قربان جاواں نرا مال دولت کرون کل نہیں بلکہ مال و دولت اللہ پاک نے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ انہاں نوں بھی عطا کیتا ہے سن ذرا دھیان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم جمعہ پڑھا رہے نے نبی پاک نے فرمایا اے میرے صحابہ تہاڈی تعداد ود رہی ہے تے مسجد نبوی تنگ ہو گئی ہے جگہ کم پڑ گئی ہے کوئی اللہ کا بندہ جڑا نال والا مکان خرید کے مسجد وچ شامل کر دوے میں انہوں جنت دی ضمانت دینا تے نال والا مکان خریدن واسطے کون اٹھے کون اٹھے کون اٹھے کون اٹھے ہائے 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 میں آنا او گھر خریدن واسطے ایک سرمایہ دار اٹھیا جگیردار اٹھیا مالدار اٹھیا دولت والا اٹھیا رئیس اٹھیا سخی اٹھیا غنی اٹھیا حضرت عثمان غنی نبی پاک نے اعلان کیتا ہے تو مکان کتنے خریدنا جہدے کول تسی کی آتے پیسہ بری چیز ہے نہیں پیسہ بری چیز نہیں اس انسان دا اپنا کردار برا ہو جاتا ہے اب ایک مال ایک دولت حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اٹھے نال والا مکان خریدیا مسجد میں شامل کر دیتا نبی پاک نے فرمایا تینوں جنت دی ضمانت ہے جنت دی ضمانت لئی کادے نال مال خرچ کر کے کادے نال مال خرچ کر کے نبی پاک نے فرمایا جرا دنیا دے مسجد بنائے اللہ جنت دا محل بنا دیتا ہے مسجد کادے نال بناونی ہے مال نہیں برا مال رب دا فضل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے و مدینے آئے مدینے اندر پین والا پانی کڑوائے مٹھے پانی دا کنواں اکوئے پیرے روما او دا مالک یہودی ہے پانی بڑا مہنگا بیچدا ہے نبی پاک نے فرمایا ہے کوئی اللہ دا بندہ جڑا یہودی کولوں پیرے روما خریدے اللہ دی راہ وچ وقف کر دے میں انہوں جنت دی ضمانت دینا کنواں خریدن واسطے کون اٹھے مجھے دل کدا نہیں کرتا ہونا جو نبی پاک نے فرمایا جڑا کنواں وقف کرے میں جنت دی ضمانت دینا کدا دل نہیں کرتا ہونا دل سارے نہ کرتا سی پر
سننا کتنے وجدے بول ہائے میرے اللہ وہ مال نہیں جے برا دعا کریا کرو اللہ مال دوے دولت دوے تے نال خرچ کرن دی توفیق بھی عطا کرے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اٹھے بیرے روما کنواں 2 قسطاں دے اندر واری واری 2 حصیاں دے اندر خریدیا اللہ دی راہ وچ وقف کر دیتا نبی پاک نے فرمایا تینو جنت دی ضمانت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم منبر تے تشریف فرمانے جیش الاسرا دا موقع ہے نبی پاک نے فرمایا جہاد تے جانا ہے جنگ واسطے جانا ہے غزوے واسطے لے آؤ سارے مال خرچ کرو مال چاہیدہ ہے دولت چاہیدہ ہے کی چاہیدہ ہے کی چاہیدہ ہے مال نہ ہوئے تے بندہ جہاد نہیں کر سکتا مال نہ ہوئے تے دین دی خدمت نہیں کر سکتا نبی پاک نے فرمایا لے آؤ سارے چندہ تامن کرو جہاد واسطے جانا ہے سارے چندہ لے کے آ رہے نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو کھڑے ہوئے کہنے لگے اللہ دے نبی جی 100 اونٹ بمائے ساز و سامان میں وقف کرنا نبی پاک نے فرمایا تینو جنت دی ضمانت ہے حضرت عثمان بیٹھ گئے پھر اعلان کیتا اور مال چاہیدہ ہے حضرت عثمان پھر کھڑے ہوئے کہنے لگے اللہ دے نبی جی علیہ میاتا بیرن بے اہلا سہا و اکتابیا 200 اونٹ بمائے ساز و سامان میں وقف کرنا نبی پاک نے فرمایا تینو پھر جنت دی ضمانت ہے بیٹھ جا تیسری مرتبہ اعلان کیتا حضرت عثمان کھڑے ہوئے علیہ سلاس میات بیرن بے اہلا سہا و اکتابیا سونیا 300 اونٹ بمائے ساز و سامان میں وقف کرنا نبی پاک نے فرمایا تینو پھر جنت دی ضمانت ہے بیٹھ جا چوتھی مرتبہ اعلان کیتا پھر حضرت عثمان کھڑے ہوئے 400 اونٹ پنجویں مرتبہ اعلان کیتا پھر حضرت عثمان کھڑے ہوئے 500 اونٹ چھویں مرتبہ اعلان کیتا پھر عثمان کھڑے ہوئے 7ویں مرتبہ اعلان کیتا پھر حضرت عثمان کھڑے ہوئے سونیا 700 اونٹ بمائے ساز و سامان فرمایا تینو 7 ورا جنت دی ضمانت ہے بیٹھ جا نبی پاک نے فرمایا گھوڑے بھی چاہیے نے حضرت عثمان کہنے لگے 100 گھوڑا بھی بمائے ساز و سامان پھر جنت دی ضمانت عثمان سواریاں نال گزارا چل جائے گا ہن کو نقدی چاہیے حضرت عثمان اٹھے کر چلے گئے سونے دے سکے چولی پر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر آئے تے آپ دی چولی وچ سارے سکے انڈیل دیتے نبی پاک صلی اللہ علیہ وسلم سکیاں دے اندر ہاتھ مار رہے نے نالے کی کہہ رہے نے ما ذر عثمان ما عمل بعد اليوم ما ذر عثمان ما عمل بعد اليوم عثمان آج تو بعد تو کوئی بھی نیکی نہ کرے پھر بھی جنتی ہے حضرت مولانا عبداللہ سعادت شیخو پوری صاحب نعرہ تکبیر ماشاءاللہ آپ صاحب وضو کر کے مات ہو گئے نا ہن ایکٹیو ہو کے بیٹھ گئے تے تانوں دس رہے نے کہ مولوی نو اے نہیں نرا کہی دا کہ 2 گھنٹے تقریر کری رہی ہے نال مولوی دا صاحب نہیں کٹائی دا ماشاءاللہ اے کی انعام اے بھائی عثمان ہے اے بھی بھائی اے بھائی عثمان ہے ماشاءاللہ نے عثمان دا ذکر سنیا تو 500 روپیہ دعا کرو اللہ پاک قبول فرمائے اللہ پاک میرے سپاہی نو اولاد نرینہ عطا فرمائے اندر بھی عثمان ہے گائی چلو انہوں بھی دس دیو توجہ ہم میں ہی گل کر رہا تھا تو جی ابو صاحب بھائی کریم صاحب میرا یہ نہیں مولوی کوئی دا 2 گھنٹے تقریر کرنی ہے نہ 2 گھنٹے والا ماحول بھی بنائی دا بیٹھے کوئی بک بن گئے ہو جلسہ تو کٹھا سننا توجہ اس نعرے کا مطلب ہے میں تقریر ختم کر دیو توجہ نبی پاک صلی اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया उस्मान आज तो बाद कोई भी अमल ना करे तू फिर भी जन्नती है। और सुनना ध्यान नाल मेरे कायद इमामुल असर शहीद इस्लाम खतीबुल अरब वल अजम खतीबुल अरब वल अजम मदफूने जन्नतुल बकी कायद आलम इस्लाम हजरत अल्लामा एहसान इलाही ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह फरमाया करते सन कि उस्मान वो शख्स है जिसने अपने मालो दौलत को अल्लाह की राह में खर्च करने की वजह से जुबान नबुव्वत से अपनी हयात मुबारका में 22 मर्तबा जन्नत की ज़मानत हासिल की है। और कायनात का ताजदार अपने मिंबर पे खड़े होके आपने फरमाया उस्मान लोगों को जन्नत देखने के लिए मौत का इंतजार करने की जरूरत है, मगर उस्मान तुझे जन्नत देखने के लिए मौत का इंतजार करने की जरूरत नहीं, बल्कि उस्मान आओ मोहम्मद अपनी अगवाश में लेके तुझे जन्नत का दीदार करवा देता है। नारे तकबीर, नारे तकबीर, शाने सहाबा, शाने मुस्तफा, नारे तकबीर, हज़रत मौलाना अब्दुल्ला सादत शेखुपुरी साहब। नाराए तकबीर। जब तक सूरज चांद रहेगा, अल्लामा शहीद का नाम रहेगा, जब तक सूरज चांद रहेगा, अल्लामा शहीद का नाम रहेगा, जब तक सूरज चांद रहेगा, अल्लामा शहीद का नाम रहेगा। जज़ाकुमुल्लाह जज़ाकुमुल्लाह। अल्लाह पाक साडे उलमा दियां शहादतां कबूल फरमाए, अल्लाह पाक साडे कायदीन दे दराजात बुलंद फरमाए, जेड़े दीन दी खिदमत करदे करदे दुनिया तो चले गए अल्लाह पाक उन्हां दी कब्रां जन्नत दे बाग बनाए, ते जेड़े दीन दी खिदमत कर रहे ने अल्लाह पाक उन्हां दी हिफाजतां फरमाए। हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला नो मैं मोहब्बत दा इज़हार करा, अखियां दा उतारा ए नाले दिल दा सहारा ए, अखियां दा उतारा ए नाले दिल दा सहारा ए, अखियां दा उतारा ए नाले दिल दा सहारा ए, जिदा नूरी हया कर दे उस्मान प्यारा है। क्यों भाई शबाद? अखियां दा उतारा है नाले दिल दा सहारा है, जिदा नूरी हया कर दे उस्मान प्यारा है। हम जुल्फ अली दाए ओ दमाद नबी दाए, हम जुल्फ अली दाए दामाद नबी दाए। ये मेरा ख्याल है पूरे मजमे जो इको बंदे नु तकरीर चंगी लगन दी है। अल्लाह पाक मोहब्बत कबूल फरमाए या अल्लाह, अल्लाह करे बाकी सारे नु चंगी लगे। तवज्जो, हम जुल्फ अली दाए दामाद नबी दाए। माशाल्लाह माशाल्लाह, अल्लाह पाक मोहब्बत कबूल फरमाए, अल्लाह पाक प्यार कबूल फरमाए, अल्लाह पाक रिज़्क़े हलाल ज़्यादा अता फरमाए। हम जुल्फ अली दाए दामाद नबी दाए, जिदा अज भी मदीने च मौजूद चुबारा है। आज भी जाओ ना मदीने तो फुंदक उस्मान हज़रत उस्मान दी जगह ते आज भी होटल मौजूद है। मदीने दे अंदर हज़रत उस्मान दा बाग मौजूद है। मदीने दे अंदर, मदीने दे बैंक दे अंदर हज़रत उस्मान बिन अफ़्फ़ान रज़ी अल्लाह तआला अन्हु दे नाम ते बैंक अकाउंट मौजूद है। उस मदीने दे अंदर उस्मान दे उस होटल दी, हज़रत उस्मान दे बाग दी सारी आमदन बैंक दे अंदर
حضرت عثمان دے اکاؤنٹ میں جمع ہوندی ہے اور اس ہوٹل دا جو بجلی دا بل ہے وہ حضرت عثمان دے نام تے ہوندا ہے اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے مال دی آمدنی اج بھی مدینے دے اندر غرباء تے فقیراں تے مسکیناں تے اور اللہ دے گھر مسجد نبوی تے خرچ ہوندی ہے قیامت تک حضرت عثمان دا مال مدینے دے اندر تقسیم ہوندا رہے گا حضرت عثمان دے درجات بلند ہوندے رہن گے ایک پاسے قارون ہے ماشاءاللہ جزاکم اللہ اللہ پاک پیار قبول فرمائے وہ تسی آمین بھی نہیں کہہ سکتے اللہ پاک محبتاں قبول فرمائے اللہ پاک انہاں نوں صحت تندرستی عطا فرمائے ایک بندہ مال دی وجہ تو قیامت تک زمین میں غرق ہوندا جا رہا ہے تے دوسرا بندہ مال دی وجہ تو قیامت تک جنت وچ بلند درجے پا رہا ہے تانوں کہنے کیا مال برا ہے ایک پاسے ابو جہل دا مال ہے ایک پاسے ابو بکر دا مال ہے ایک پاسے قارون دا مال ہے ایک پاسے عثمان دا مال ہے توجہ کنیاں چیزاں ہو گئیاں تین اللہ پاک نے فرمایا زینا للناس ہن سبحان اللہ کسو لکھ دیا ہن سبحان اللہ چلو میں تانا رعایت کرنا میں کنیاں چیزاں ہو گئی تین چلو سمجھ لو ادیاں گلاں ہو گئی اپنے گفتگو تے ختم کرنا تے باقی ادیاں گلاں پھر صحیح اللہ پاک نے فرمایا گھنٹے بھی دو ہو گئے نے اللہ پاک نے فرمایا زینا للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذهب والفضة والخیل المسومۃ والانعام والحرث ذلك متاع الحیات الدنیا واللہ عنده حسن المآب اللہ پاک نے فرمایا بندیا اے دنیا دا دھوکا ہے اے نہ پیچھے لگ گئے اپنی آخرت نہ بھول جاویں دنیا پیچھے لگ گئے اپنی منزل برباد نہ کر دویں کیونکہ دنیا کسے دی بندی اے دنیا کسے دی بندی تا اس بابے نے اللہ والے نے فقیر نے بڑا پیارا ترجمہ کیتا ہے آندا دنیا نہ بندی بندے دی اے بندہ ہی جانی دنیا دا اے ملک صاحب نے شعر بڑے پسند سن ملک عبدالرشید صاحب رحمت اللہ علیہ انہاں کئی بار فرمائش کرنی کہ آپ صاحب والا شعر ضرور سنائے ہو ہن میں پڑھ رہا وہ دنیا تے موجود نہیں دعا کرو اللہ پاک انہاں دے درجے بلند فرمائے بندے ٹر جاندے نے گلاں یاد رہندیاں نے اللہ پاک انہاں تے اپنی رحمتاں فرمائے اے دنیا نہ بندی بندے دی اے بندہ ہی جانی دنیا دا اے گھر لوگ بنائی پھر دے نی اے اڈائے فانی دنیا دا کل وارث ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گل پکو ہتھی ایک دوجے نوں توڑوں پھڑ دے ویکھے میں تے کی آندے نے ایک آندا ہے اٹوئے ڈبے تیرے نے پتھر دھرتی میری ہے ایک کہندا نہیں ہوئے میری ہے تجا کہندا نہیں ہوئے میری ہے تے دھرتی کیا فقیر میاں ترتی بول دی زمانے حال نہ ترتی کیا فقیر میاں کیوں جی میاں صاحب ترتی کیا فقیر میاں اے دوویں وچ ہنیرے نے نہ میں اے دیاں نہ میں اے دیاں نہ میں اے دیاں نہ میں اے دیاں اے دوویں بندے میرے نے سب دیاں محبتاں قبول فرمائے تے باقی گلاں انشاءاللہ
زندگی رہی اللہ زندگی رکھے تہاڈی تے زندگی رکھے میری انشاءاللہ باقی باتاں پھر صحیح وآخر دعوانا الحمدللہ رب العالمین دعا کرو سارے بیماراں واسطے فوت شدگان واسطے اللہ کریم سب تے اپنی رحمتاں فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللہ ساری دنیا آخرت بہتر فرما اللہ تینوں دنیا دیا نعمتاں عطا فرما اللہ دنیا آخرت دیا کامیابیاں نصیب فرما اللہ دین دی سمجھ عطا فرما اللہ عقیدے دی سمجھ عطا فرما اللہ سن سارے پنج وقت دے پکے نمازی بنا اللہ جب تک زندہ رکھی اسلام اتے زندہ رکھی اللہ جدو موت آئے ایمان والی موت آئے اللہ مردے وقت کلمہ شہادت پڑھن دی توفیق عطا فرما اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما اللہ تمام بیمارانو اپنی رحمت نال شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ کہیں گھراں اندر بیمار کہیں ہسپتالاں اندر بیمار اللہ سب نو اپنی رحمت دے نال شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ دکھی بندیاں دے دکھ دور فرما پریشاناں دیاں پریشانیاں دور فرما اللہ جو کاروباری پریشان نے اچھے روزگار عطا فرما اللہ اپنے بندیاں نو رزق حلال وسیع عطا فرما اللہ جو اولاد دی نعمت تو محروم نے اللہ اولاد نرینہ عطا فرما اللہ میرے بھائی عثمان صاحب جتنے تیرے بندے تیریاں بندیاں اولاد دی نعمت تو محروم اللہ سب نو او نیک سالے نرینہ اولاد عطا فرما اللہ سڑیاں اولاداں نو نیک بنا دے اللہ سڑیاں اولاداں نو سڑیاں اکھاں دی ٹھنڈک بنا دے اللہ سڑیاں اولاداں نو دنیا آخرت دے اندر سڑی عزت اور سڑی نیک نامی دا سبب بنا اللہ جو فوت ہو گئے انہاں دی مغفرت فرما اللہ جو دنیا تو چلے گئے اللہ انہاں نو معاف کر دے اللہ جنہاں دے والدین دنیا تو چلے گئے دوویں یا ایک کشتی اللہ انہاں دی اماں پیاں دیاں قبراں جنت دے باغ بنا دے اللہ میرے ابو جان نو جنت دے اندر اللہ مقام نصیب فرما اللہ جنہاں دے والدین زندہ نے دوویں یا ایک کشتی اللہ انہاں دے اماں پیاں نو صحت تندرستی والی لمبی عمر عطا فرما اللہ انہوں اپنے اماں پیاں دی عزت خدمت قدر کرن دی توفیق عطا فرما اللہ سانو ساریاں نو بار بار مکے مدینے دی حاضری نصیب فرما اللہ بار بار حج عمرے دی سعادت نصیب فرما اللہ جو منگیا عطا کر دے جو نہیں منگ سکے سانو لوڑے اللہ بن منگیا ہی عطا فرما اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما اللہ جنہ تیرا ایک گھر بنایا ہے جگہ دیتی بنیاداں رکھیاں تامن کیتا اللہ انہاں تے جنت وچ محل بنا دے اللہ جڑے تیرے بندے دی آبادی واسطے محنتاں کوششاں کردے نے حضرت مولانا حکیم افتخار احمد سلفی صاحب اس مسجد دے معاون نمازی میرے بھائی حسنین صاحب شباز صاحب عثمان صاحب بھائی زاہد صاحب دیگر اس مسجد دے نمازی انتظامیہ احباب و رفقا اللہ سب دیاں محنتاں کافشاں قبول فرما اللہ انہوں آباد کرنے والے انہوں آباد فرما اللہ تیرے بندیاں تیرے گھر وچ تیرے سامنے ہاتھ پھیلائے نے اللہ جو مانگ دے نے عطا فرما اللہ جڑیاں آساں امیداں تیرے وچ لے کے بیٹھے نے اللہ ساریاں ہی پوریاں کر دے اللہ کسے نو اپنے در تو خالی نہ موڑی اللہ اٹھے ہوئے ہتھاں دی لاج رکھ لے اللہم اقض حاجاتنا و حاجات مسلمین اللہ آج دی اس مجلس محفل نو اس درس قرآن و حدیث نو اللہ ساڑھے سارے واسطے باعث ہدایت اور ذریعہ نجات بنا جنہ محنتاں کافشاں کی تھیاں اللہ قبول فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین.